عبداللہ ابن سبا اے یہودی النسل بے ایمان اس ظالم نے مسلمانی دا لبادہ اوڑ کے مسلمانہ دے اندر اختلاف پیدا کرن دی کوشش کیتی ہے انتشار تے فتنہ پیدا کرن دی کوشش کیتی ہے چونکہ مدینہ طیبہ دے اندر تے خود جناب امیر دا دارالخلافہ اردا گرد دے علاقے جڑے نے پنڈان دے ایریے دے اندر جا کے لوگانوں جناب عثمان دی خلافتوں بد زن کرن دی کوشش کر دائے اور جناب غلط پراپے گنڈا کر دائے بیا اور خصوصاً مصر دا علاقہ جیڑا مصر دے علاقے دے گورنر حضرت عبداللہ دے خلاف پراپے گنڈا تیز کیتا بلکہ اینا ظالمان امیر المومنین نو شکایت فرمائے کہ جناب مصر دا گورنر تبدیل کر دیتا جائے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے اگر تسی مصر دا گورنر تبدیل کرنا چاہتے ہو تو مینو اے دیتے کوئی اعتراض نہیں بلکہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہوں نے بھی سفارش فرمائی عثمان اگر اپنا خلیفہ بدلنا اپنا گورنر بدلنا چاہتے نے کیوں نہیں تبدیل فرما دیں دے گورنر اینا دا بدل دیو حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں جی نے بھی سفارش فرمائے ماں جی فرما دیا نے اگر اپنا گورنر بدلنا چاہتے نے اینا دا گورنر کوئی دوسرا بندہ لگا دیتا جائے جناب عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے مصر والے ہو انج کرو اپنے وچوں کوئی ایک بندہ نامزد کر لو جنوں اپنا گورنر بنانا چاہتے ہو میں او دے نام دا نوٹیفیکیشن جاری کر دینا وا انہاں نے جناب محمد بن ابی بکر دا نام پیش کیتا ہے جناب عثمان نے نوٹیفیکیشن جاری فرما دیتا خط لے کے جا رہے نے اجے مدینے ہو کچھ فاصلے تے پہنچے نے سارے لوگانوں تے اس بات دا علم نہیں سارے لوگانوں اس بات دی خبر نہیں عبداللہ ابن سبا بے ایمان انہیں سمجھیا اگر اے ساریاں گلاں انجی معاملات طے ہو گیا تے جیڑا ساڈا منصوبہ او منصوبہ تے خراب ہو جائے گا اس ظالم نے ایک نئی سازش کی تھی نیا سازش دا جال بنے آئے اس ظالم نے جناب عثمان دا لیٹر پیڈ حاصل کر کے او دیتے لکھوا کے بھیجے آئے کہن لگا کہ جناب عبداللہ جو گورنر نے مصر دے گورنر نو پیغام بھیجیا تیرے کول آ رہے نے محمد بن ابی بکر نال انہاں دے ساتھی بھی آ رہے نے جدوں اپنا خط تیرے حوالے کر انہاں نو فوراً قتل کروا دینا اے خط لگے ایک سفیر جا رہا ایک کوڑ سوار جا رہا انہاں دے کولوں بار بار گزردا پیا بلاخر انہاں نو گرفتار کر لیا جاندا اے دی تلاشی لئی گئی اے دے کولوں خط وصول کر لیا گیا ہے غصے دی حالت چونکہ سارے لوگاں نو پتہ نہیں غصے دی حالت دے اندر اے سارے دے سارے واپس مدینہ طیبہ پلٹ آؤندے نے اور مدینہ طیبہ آ کے کسر خلافت دا محاصرہ کر لیندے نے حضرت عثمان نو کہن لگے عثمان تو ساڈے نال زیادتی کیتی ہے تو ساڈے نال نعوذ باللہ دھوکا کیتا ہے عثمان تو اے دے قتل دا آرڈر جاری کر دیتا ہے عثمان فرماندے نے مینوں اللہ دی قسم لیٹر تے میں لکھیا نہیں کہن لگے عثمان آ لیٹر پیڈ تیرا ہے وے کہ نہیں فرماندے نے لیٹر پیڈ تے میرا آ نیچے سٹیمپ لگی مہر لگی عثمان تیری ہے وے کہ نہیں عثمان فرماندے نے مہر بھی میری ہے پر مینوں اللہ ذوالجلال دی قسم ہے نہ مینوں لکھن دا پتا نہ مینوں
مینوں لکھوان دا پتا نہ مینوں مور لگان دا پتا میرا اے دے نال دور دور تک بھی کوئی تعلق تے واسطہ نہیں جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اور باغیو جے عثمان نے حلف اٹھا لے آئے قسم اٹھا لئیے تے پھر اونا دی گل من لینی چاہی دیئے عثمان جھوٹی قسم نہیں اٹھان دے مرکزی جمعیت اہل حدیث پاکستان